پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج جوناگڑھ دا پاکستان دے نال علاقے دا دن ہے۔ 15 ستمبر 1947 کو جوناگڑھ دے اس وقت دے گورنر نواب محبت خان سن پاکستان دے علاقے دے معاہدے دے اوتے دستخط کیتے سے۔ جوناگڑھ قانونی طور دے اوتے پاکستان دا ایک لازمی حصہ ہے، کیونکہ جوناگڑھ دے نواب اور قائد اعظم محمد علی جناح دا دستخط شدہ دستاویز اس دا ایک قانونی اور حقیقی ثبوت ہے۔ 1947 وچ بھارت سن مسلم حکومت والی ریاست جوناگڑھ دے اوتے غیر قانونی قبضہ کیتا۔ اگر 1947 بھارت سن طاقت کے ذریعے اس دے اوتے قبضہ نہ کیتا ہوندا تو جوناگڑھ تقسیم دے منصوبے دے مطابق پاکستان وچ شامل آسا۔ بھارت تے جوناگڑھ دے اوتے غیر قانونی قبضہ کرنے تھی بہت پہلا جوناگڑھ دے حکمران اور اس دی عوام سن اس گل دا فیصلہ کیتا سا کہ وہ پاکستان دے نال رہ سن۔ جوناگڑھ دا مسئلہ ایک بین الاقوامی مسئلہ ہے، کیونکہ یہ معاملہ اقوام متحدہ وچ 1948 وچ اس وقت کے پاکستانی وزیر خارجہ سن چایا آسا۔ پاکستان جوناگڑھ دے مسئلے دے حل دے واسطے پرعزم ہے، کیونکہ پاکستان سن اس کو اپنے نوئے سیاسی نقشے وچ شامل کیتا ہے۔ جموں کشمیر اور جوناگڑھ دوئیں ایسے علاقے ہیں جنہاں دی عوام کو اپنے سیاسی مستقبل دا فیصلہ کرنے دا حق تو دتا گیا سا، مگر ہن تک وہ اپنے اس جائز اور قانونی حق سے محروم ہیں۔ بھارت بین الاقوامی قوانین اور تقسیم برصغیر دے منصوبے دی خلاف ورزی کردے ہوئے کشمیر اور جوناگڑھ دوواں دے اوتے غیر قانونی طور دے اوتے قابض ہے۔ پاکستان کشمیر اور جوناگڑھ کو بھارتی غیر قانونی قبضے تھی آزاد کرانے دے واسطے پرعزم ہے۔ جموں کشمیر اور جوناگڑھ دونوں چروکنے بین الاقوامی مسائل ہیں جن دے حل دی اشد ضرورت ہے۔ اس کے علاوہ آج دنیا بھر میں جمہوریت کا بین الاقوامی دن منایا جا رہا ہے، مگر مقبوضہ کشمیر بھارت کے ظالمانہ فوجی معاشرے دی زد وچ ہے۔ بھارت سن کشمیریوں کو انہوں دے سیاسی مستقبل دے انتخاب تے جمہوری حق تھی رو کے اپنے آپ کو ایک جھوٹی جمہوریت ثابت کیتا ہے۔ جمہوریت تے بین الاقوامی دن دے موقع دے اوتے مقبوضہ جموں کشمیر وچ بھارت تے جمہوری دعوے دی کلئی کھل چکی ہے۔ کشمیر دی قتل گاواں وچ بھارت دی نام نیاد جمہوریت دی موت ہر دن دیکھی جا رہی ہے۔ مودی حکومت دی فوجی طاقت تے استعمال دی استائی سوچ کشمیریاں دے دکھاں دی ذمہ دار ہے۔ مودی طاقت تے بلبوتے تے اوتے کشمیریاں دے حق خود ارادیت دی آواز کو چپ نہیں کرا سکدا۔ اقوام متحدہ کو کشمیریاں دے حق خود ارادیت کے حوالے تھی اپنی ذمہ داریاں پوری کرنی چاہیے۔ جمہوریت تے عالمی دن دا لازمی تقاضا ہے کہ دنیا بھر دے انصاف پسند لوگ معصور کشمیریاں دے واسطے اٹھ کھڑے ہون۔ وہ وقت دور نہیں جد ظالم بھارت کو انصاف تے کٹہرے وچ آنیا جاسی۔